سٹیج دی جتنے بھی معززین مہمانان گرامی علاقہ دے دور و نزدیک تو چل کے جو جو حضور دی نوکری کرن واسطے آیا ہے اس سٹیج تے موجود ہے تے بامر پنڈال دے آخری کونے تے موجود ہے اگر حضور دا نوکر بن کے آیا ہے تے یقین کرو برابر ہی بیٹھا تے اللہ تعالیٰ سب دا بیٹھنا اور جو اج دو تین تین دا انتخاب مدینہ پاک دی حاضری واسطے جڑا ہو چکے ہے میرے تہاڈے سامنے اعلان باقی ہے انتخاب ہو چکے ہے تے او خوش نصیباں دا نام بولیا جائے گا جدی جدی قسمت نے دستک دتی ہے سرکار دے دروازے تے قبول ہو چکی ہے اللہ انہاں خوش نصیباں دے صدقے ہر ایک نوں جتنے غلام سرکار دے حاضر نے حاضری عطا فرمائے بھائی غلام علی صاحب نے جتھے بے شمار میرے تے حکم لائے اج خاص طور سے اتھے ایک اے حکم بھی لایا بھی تسی کھڑو کے پڑھنا تے اللہ دا شکر ہے میں اگے ہی کھڑو کے پڑھنا تے اے حکم بھی بڑا سوکھا منیا گیا میں حاضر ہاں انشاءاللہ تمام ساتھی درود ایک ایسی چیز ہے جہدے لئی میں حاضر ہاں جہدے لئی تسی حاضر ہو بڑی دیر تو میں بھی موجود ہاں ایتھے نہیں سا کہ آواز جا رہی سی کسے نہ کسے وقت کیا جا رہا بھی بول دے نہیں سن دے نہیں اج اچی نہیں بول رہے اج فلانے نہیں بول رہے اج اگے والے نہیں بول رہے اج پچھے والے نہیں بول رہے میں تانوں صرف اور صرف ایک پیغام دے رہا کہ جدا دل کردا ہے قطاراں لگیاں ہون تے کسے دی پہچان کوئی ہوے تے کسے دی پہچان کوئی ہوے میری تہاڈی پہچان ہوے بھی آ درود والے نے اچھا لگیا نا جی اس پہچان تے راضی ہاں تے پھر درود کھول کے پڑھ لیں آؤ درود تو نوکری دا آغاز کریے مل کے ذرا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم یا نبی نبی پکار کے چاہیے میں بھی چیک کرنا تے تسی بھی چیک کرو دوبارہ کہہ رہے ہیں نبی نبی پکار کے ویکھتے سہی مشکل دور نہ ہوئے مشکل دور نہ ہوئے تے پھر آنکھیں نور من محبوب دی آلنو تو سینہ نور نہ ہوئے تے پھر مصرا دوبارہ کہہ رہے ہیں نور من محبوب دی کلا میں نہیں کہہ رہا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا نور من محبوب دی آل نو تو سینہ نور نہ ہوئے سینہ نور نہ ہوئے تے Hey.
ایک شعر ہو گیا ہے بندیا سبحان اللہ میری کو نالو زیادہ توجہ نال کہی ہے اے مصرا میرے نال ویکھ کے سننا ہے نال بندیا لے ویکھنا ہے میں چار مصرے یعنی ایک شعر پڑھنا ہے ایک ایک مصرے دی کلی کلی سبحان اللہ نظر المسعود صاحب نہ پہنچے میری ذمہ داری کیونکہ بندیا نوں میں ویکھ لیا ہے توجہ ہاں جیڑا چکے نا سونے دی یار اگے تسی چیک نہیں کر رہے میں دوبارہ کہہ رہا جیڑا چکے نا سونے دی آلے اگے سبحان اللہ جیڑا چکے نا سونے دی آلے اگے ساڈا قدیمی یار نہیں ہو سکدا منکر جیڑا وی آلے رسول دا اے او دا صاف کردار نہیں ہو سکدا منکر جیڑا رسول دائے او دا صاف کردار نہیں ہو سکدا اور بغض رکھے زہیر جا مال ہے در او نا نبی نل پیار نہیں او نا نبی نل پیار نہیں ہو سکدا دونوں شعر بڑے سمجھ کے بول کے سنے نے قبلہ اے آپ دی سماعت لئی شعر ہے اسا غلاماں اسا امتیاں تے سننا ہی ہے تواڈے جدے امجد دا ذکر ہے اے شعر اچ تواڈے تے مینوں توقع ہے تسی سبحان اللہ ایتھے رکھو گے مینوں بڑی توقع شعر جتھے ہمت دی ہمت وی ہار جا رہے کچھ بندے رہ گئے نہیں بول سکے دوبارہ دسنا جتھے ہمت دی ہمت ہی ہار جاوے ہن بولو جتھے ہمت دی ہمت ہی ہار جاوے اوتھوں اگے آواز اوتھوں اگے آواز کاری صاحب سوال اللہ بندے والے ویکھنا ہے اوتھوں اگے آواز حسین دا اے اوتھوں اگے آواز حسین دا اے مقابلے دی کیڑا ایسا وکھ انداز حسین دائے ایسا وکھ انداز حسین دائے اور بنا من دے نیزے تے کرے کرتے ایتے فقط عزاز حسین اب کھڑا کر کے حسین نہیں بولنا حسین حسین دیا اللہ خود ہمراز حسین دائے شانہ ویکھ زہیر حسین دیا اللہ خود
اللہ خود ہمراز ہے حسین تنظیم دی اپنے انتظام دی سپا سلاری دیتی ہوئی ہے ساڑھی نظر دے سامنے زیادہ رہندے نہیں لیکن ایک ٹیم دے بغیر کام مکمل نہیں ہوتا ایک پوری ٹیم نے اے ہر سال جڑا کر دی ہے کیوں کر دی ہے میں آج انہا لفظہ نہ پیش کرنا توڑے چہرے دسن گے توڑی سوانلا دسے گی توڑے ہاتھ دسن گے جو میں عرض کر رہا ہوں آئے آئے سونے ترجمة
سوالاں دے بغیر ایڈی میٹھی گل اے آ میرا سونا آ میرا سونا میں زلفاں سوارا آ میرا سونا میں زلفاں سوارا میرا سونا خدا جس دے سوا کوئی لیسی نصارا جس دے سوا کوئی لیسی نصارا جس دے سوا کوئی لیسی نصارا سونے دے آن تے آیا بہارا سونے دے آن سارے کہہ لو سونے پیار کرتا ہے وہ دلی شیر سارے وہ دلی شیر سمجھو صدقے میں صدقہ اتارا سونے دے آون تے آیا بہارا سونے دے آون تے آیا بہارا ہو ہو کے صدقے میں صدقہ اتارا اور سبب میری بخش سے سبب میری بخش سے اپنے آ ظہیرے تھا پکارا دینا دیا دیوا
جناب علی مناس صاحب ڈی ایس پی کمالیہ آپ ایک فرمائش کر گئے انتہائی خوبصورت ہے لیکن ایک دے بعد کیونکہ جڑی میں پیش کرنے لگا وہ ذکر ایسا ہے بھائی ہوں ہوں میں اگے پیچھے نہیں کر سکتا بلکہ تسی آپ مینوں بول کے گواہی دیو گے انشاءاللہ میرے کول موجود ہے پہلے بھی حکم آ گیا انہاں دے بعد جو ذکر کر رہے ہیں حضور قبلہ کائنات وچ اس جوڑی دا ذکر ہے جدا جوڑ ہی کوئی نہیں سبحان اللہ ایڈی تھوڑی یار میں حدیث کے حوالے نال گل کر رہا ہوں تے میں آغاز کر رہا ہوں آغاز یہ پہلا کلام میں بڑی مرضی دا پڑھ لیا ہوں فرمائشاں دا آغاز ہے تے ساری چ سونی فرمائش دا پہلا نمبر میرا رکھ رہا ہوں تے تواڈے ال ویکھاں گا ہاں چل سکیا جڑا نہیں بول سکیا سوچے ضرور میں دوبارہ پڑھ رہا ہوں زہرا دی بے مثال میں سائیں دے نیڑے ہو کے گل کرنا کیونکہ گل نبی زہرا دی بے مثال زہرا دی بے مثال کچھ بندے رہ گئے جڑے نہیں بولے کیونکہ مصرا کا ہوا ہے زہرا دی بے مثال علی خود بھی بے مثال علی تیسرا مصرع میں رزلٹ دینا ہے تو رزلٹ لینا ہے پیش کر رہے ہیں کہ زہرا دا شان زہرا دا شان سایہ نبی دا سر تے رب وی علی دے نال
علی دے نال زہرا وی بے مثال زہرا وی بے اور جے پہلا شعر تسا سن لے اے دے نال ڈبل غازی ہو گے کیونکہ پیغام ایسا ہے امت دی حامی امت دی حامی پر نہیں زہرا قرآن بندہ لگے کہ حضور دی ذکر دی محفل وچ بندہ بور نہیں ہو رہا لطف لے رہا ہے تے اتوں انہاں دی فرمائش پڑھنی ہے میں پہلے کیونکہ آپ سادات نے تے میں پہلے آپ دی خواہش اور ادھروں بھی پرچی میرے تک پہنچی ہے پیش کرنا ایتھے ہر واری سنی جاندی ہے بڑی زیادہ سوال اللہ دی میں توقع رکھی بیٹھا بڑی زیادہ سوال مصرا دے کے دیکھنا زندہ باد توقع سی خدا دے سامنے جے ہوئے تیرا رازا نگاہ دے سامنے منگا میں رو رو بخش
کوشش خدا دے سامنے جے ہوئے جے ہوئے تیرا رازا کدی ہوئے کدی ہوئے تیرا رازا نگاہ دے سامنے منگا میں رو رو بخشش خدا دے سامنے جے ہوئے جے آنے مدینے دیوانہ پہنچ گئے مدینے جناب توجہ ہن اوتھے کی دعا کر رہے جے آنے مدینے جے آنے مدینے کی گلیاں چ میں جے آنے جے آنے مدینے کی گلیاں چ میں لاوا نال سینے لاوا نال سینے میں ہس ہس کے تینوں بیٹھا میں عرض کرنا گلی مدینے دی تے بیٹھا میں بیٹھا میں عرض کرنا فضا دے سامنے بیٹھا میں عرض کرنا فضا دے سامنے منگا میں رو رو بخشش خدا دے اور شیرے کوئی نہیں نبھاتا کوئی کیا بات اگلا شیر تھوڑے والے توڑ رہے ہیں تھوڑے سماج لے بھیج رہے ہیں کہ ہو آس رکھ جائے اے ہو آس رکھ جائے شیر دوبارہ رپیٹ کر رہا ہوں سبحان اللہ جیسا دل کرے دوبارہ کہہ دیں اے ہو آس رکھ جائے اے ہو آس رکھ جائے دل چے زہیر اے ہو آس رکھ جائے دل چے زہیر پھرایوں نہ گلیاں بن کے فقیر بیٹھا رہا میں بیٹھا رہا یار پرچیاں تین ہیں پر جتنے اگے سوال کر رہے ہیں انہوں تو پرچیاں کی لوڑ ہی کوئی نمبر ہی لگوا رہے ہیں نا لگوا لو جدو سدے نمبر لگوا لو یہ آس رکھ جائے یہ آس رکھ جائے خدا دے سامنے جے ہوئے
دیتی سوانگلہ دی اللہ تعالیٰ جزا دے دے برادرم محترم جو تشریف فرمانے انہا کلام ایسے دا ذکر کیتا ہے جڑا میں نہیں سمجھنا بھی کوئی دیوانہ نبی نبی کردہ ہوئے مدینہ مدینہ کردہ ہوئے تو دل دینا بجدہ ہوئے میں پجابی جدا سریا اے جو فیل بدی طور پہ میں نے ایک دو شیر بڑا بچپن دا پڑھیا ویسے سارے ساتھیاں بہت پڑھے ہیں لیکن میرا بچپن دا پڑھیا وہ کلام ہے وہ ایک دو شیر علی کوشش کرنا میں ہاں دیکھنے ہاں کہ سبحان اللہ تسی ادھے تے کیویں دی رکھ دیو میں پیش کرنا مصرے دو نے ہاں ہاں میری عمر مدینے زندہ باد سبکو اس سے دراسی میں پھر کہنا میری عمر مدینے اگر کوئی نہیں بولیا دی اگلا مصرع تھا پورا کرنا میری عمر مدینے تصویر فزدید دا قدوں دستور ہونا کہ میرے خیال نو کسے آواز دتی اے سردارے کھیڑ مقدرہ دی او تیری اکھ چاو اجیرا نکی آئی نہیں او جیرا اکھ رویوں نو منظور ہونا اے تصویرے بنا دیا گزر گئی ہاں سردار نکیرا قبر دے وچ جے پچھیا کیویں گزر گئی میں آنکھاں گا بس دنیا دے او دینا دے سنا دیا گزر گئی او دینا دے سنا دیا گزر گئی میری عمر مدینے دیکھ پہ آنکھاں
فرمائش تہاڈی جو بالکل میں آپ ہی میرے مضمون چ شامل سی لیکن تسا کہیا ہے تو دا زیادہ سواد ہے زیادہ لطف ہے لیکن دو شعراں دی اجازت دو کہ پرچی دوسری باری آئی میرے لیے زبانی کی کیا دوستاں نے دور حاضر چ بڑا معروف ہے کئیاں دوستاں نو اپنے اپنے انداز نال کئی دف تے کئی ذکر نال ویسے پڑھ رہے ہیں لیکن حضور نے ناچیز دی کوشش ہے بڑا دیرینہ پڑھیا کلام میں میں بھی ایک وقت چ اپنے انداز نال کو ٹپے پٹے انداز نال پیش کیتا ہے تے او دوستاں دا حکم ہے ایک یا دو شعر پڑھاں ایتھے لوڑ دی ہے جس چاچ جس لطف وچ بندے پہنچے بیٹھے نے اے گل کہن دا مینوں مزہ آئے گا غلام علی صاحب تسی تے نہیں تھکے اے ہنے پتہ تہاڈا وی لگدا ہے دیدو وی لگ جاندا ہے تسی بولنا ہے میرے نال بولنا ہے کی بولنا ہے ہاں غریباں تے اے کیا بات ہے غریباں تے یتیماں دا سہایا رسو اے آپے ہاتھ چاہے جے مینوں مزہ آ گیا سہایا رسول اللہ رسول اللہ غریباں تے یتیماں دا لو جی چس آ گئی غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی سب تو پیارا یا کہن دی لوڑ نہیں بولو قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں سب تو پیارا یا بڑا ساری رات دا بہنا سلیکٹ کر لیا گیا اکھاں چانسو ایویں نہیں ملدے قسم رب دی اے سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی اے مینوں سب تو پیارا یا رسول اللہ اور شیر میری کشتی فرمائش ہے تھوڑی جی اتنی بھی ہو رہی میری کشتی گناہ دے سمندر وچ نہ ڈب جا میری کشتی گناہ دے سمندر وچ نہ ڈب جاوے ملے ہسدے گونج نال ملے ہسدے دا صدقہ ملے ہسدے صدقہ ملے ہسنے کا صدقہ کنارا یا رسول اللہ ملے ہسنے کا صدقہ کنارا یا رسول اللہ ملے ہسنے کا صدقہ کنارا یا رسول اللہ رسول اللہ کدی چمکے نصیباں دا ستارایا اور اج کیوں نہ پڑا شعر اگے پیچھے سجے کھبے سارے خوش ہو رہے نے جھوم رہے نے انہاں نوں اے پیغام کیوں نہ دیواں فکر مکیا قبرداری جدوں دا میں سنیا فکر مکیا
حشر تاوی جدوں دا نے سنیا اے کی تساں چکیا گناہگارا دا پایا تساں چکیا گناہگارا دا پایا شرے اندر میرے املا میرے املا اے املا فنا کرنا اتا یا رسول اللہ میرے املا فنا کرنا اتا یا رسول اللہ سہارا سندال نال تہاڈا ذوق چل رہا ہے میں نہیں سمجھنا کہ ہن کوئی ترتیب نو ویکھن دی لوڑ رہ گئی جدوں جڑا جتھے پہنچے او دی محبت نو پورا کردا جاواں بھائی نے فرمائش کیتی ذکر حسین پاک دی ایک یا دو شعر میں عرض کر رہا ہاں اے نعرہ یہ سمجھو تے میں کہاں گا کہ ہر جوان میرے نال لاوے لاوے ہاں دین بچایا جل میں دیکھو کون نہیں ہاتھ چارے اس گل تے نہیں چھڑنا آپا دین بچایا جل میں گن با کوہایا جل میں اس اسے دائم حسین اچھا ہم نے اور بول رہے ہیں اسے دائم حسین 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 دین بچایا جل نے گنبا بہایا جل نے پھر بولو اسے دائم اسے دائی نام حسین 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 دین بچایا جل نے گن با بہایا جل نے شیر چتیاں حسین انج قربانیاں حسین سخی انج قربانیاں تک تک نوری سارے پہ گہرانیاں تک تک نوری سارے پہ گہرانیاں پر سرنا جھکایا سر نو گھٹایا جل نے اسے دائی جوان جوان حسینی ذرا ہاتھ چاون اسے دائی نام حسین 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 دین بچایا جل نے گن با ونڈ کرنی ہے جی میں ہوئی اج بھی دور بنیا پیا لیکن اتنے بھی تسا ونڈ کر کے دسو دوسرے دوسرے لگی ہوئی کفیاں
محفل میں حاضر ہونے سے پہلے تک کی ان کی فرمائش ہے اور یہ بھی ہمیشہ سنتے ہیں اور مجھے امید ہے آپ کی سماعت کی بھی نظر کروں گا دو تین اشعار یہ اردو اور جیسے آپ کی آنکھیں برس رہی ہیں کچھ دیر سے آپ بھی لازمی سنیں سہرا اداس رہے
سینہ مدینہ کر رہے ہیں مغار کرے میں مدینے والے دی گل کر رہا تیری صغرا اداس رہتی ہے تیری صغرا اداس رہتی ہے تیری صغرا سارے سن رہے ایسے دل سے نصیب کیا کہے ایسے دل سے نصیب کیا کہے جس میں یادے جس میں یادے عباس اس تو قبل ہی میں چاہنا کیونکہ وہ مین کرا یاد آ گیا بھائی غلام علی صاحب نے سرکار دی زلف دا حوالہ دے کے یاد کروایا بھی کلام تانوں اسی سنیا سی تہاڈے کولوں چلے ہو ٹک جگہ تے حاضری لی لے گئے سن یاد آ گیا مینوں میں وہ ایک یا دو شعر پہلے پیش کر دینا بڑی تیزی نال بڑی جلدی نال بھروسہ کی بلکہ سلا کی گواہی مل گئی اور مل گئی کالیاں زلفاں ول فجر چہرہ کالیاں فجر چہرہ کالیاں زلفاں ول فجر چہرہ آپ خدا
زلفاں نے ول فجریاں شہرائے ول فجریاں شہرائے گالیاں زر گالیاں زلفاں نے ول فجریاں شہرائے گالیاں زلفاں نے ول فجریاں شہرائے سنیاں دا دین تے ایمان علی سنیاں دا دین
علی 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 زبان علی سنیا دا دین ایمان علی دسا شہزور کنا علی دا سیتائے سچے آسمان چائے سچے ہی زمین آنے سچے ہی زمین آنے کیتا جبریل نو حیران علیے کیتا جبریل نو حیران علیے مکتا اور حدیث کہ علی حق نالے تے حق علی آل لگ دے ذہین بسے جگ علی نالے جگ علی نالے اپنی رکھ کے سماج کیتا ہے مصطفیٰ جانے را